آپ کی بھرپور توجہ میں تشریف لاتے ہیں خطیب اسلام آسمان خطابت کا چمکتا ستارہ محترم جناب حضرت مولانا عادل فاروقی صاحب۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم صدق اللہ العظیم۔ کدی ایوی بیٹھ کے سوچ آئی باقی کیڑی زندگی رہ گئیا تے کل من علیہا فان والی گل ذہن تیرے تو لے گئیا کوٹھیاں انج یار بنائیاں نی نالے بلڈنگاں خوب پھبائیاں نی نالے بلڈنگاں خوب پھبائیاں نی تلتاں انج یار جمائیاں نی جویں سند جیون دی لے لیا۔ اللہ تعالی دی حمد و ثنا تو بعد درود و سلام پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے۔ سامعین محترم واجب الاحترام بزرگوں دوستوں عزیز ساتھیوں، اج دا عظیم و شان پروگرام اس دے اندر جو کچھ میں بیان کران دعا ہے اللہ رب العالمین میرا بیان کرنا تساں احباب دا سماعت فرمانا اللہ سانو سارے انو اس دے صحیح معنی دے اندر عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ میرے تو قبل حضرت مولانا احسان اللہ عدریس بھٹی صاحب ماشاءاللہ بڑا جاندار خطاب فرما رہے سن۔ دعا کرو کہ اللہ رب العالمین اس نوجوان دی زندگی اندر اللہ علم اندر برکت عطا فرمائے۔ میں چند منٹ توڑے سامنے اخلاق مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تے گفتگو کرنگا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا اخلاق کیسا سی اور آج سانوں بھی اپنے گریبان دے اندر چانک کے دیکھنا چاہیے دائے کہ آج اسی اپنے اخلاق کس طرح دے بنا لینے۔ وہ ساڑھے نبی اتنے اخلاق والے اتنا درس دے کے گئے نے سانوں اخلاق دا، لیکن ساڑھے اخلاق اور نبی علیہ السلام دے اخلاق دے اندر زمین آسمان دا فرق ہے۔ آپ دا اخلاق کیسا اللہ رب العالمین نے قرآن دے اندر بیان فرمایا۔ آئیے ذرا توجہ کیجئے اللہ رب العالمین دے قرآن تے۔ اللہ رب العالمین دا قرآن اعلان فرما رہے آئے۔ اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ اللہ فرماندے نے میں اپنے نبی نوں
سارے جہانہ واسطے رحمت بنا کے بھیج چھڑے آئے میرے پاک پیغمبر علیہ السلام رحم کرنے والے سن آئیے نبی دا اخلاق دیکھئے نبی دا اخلاق کس طرح دا سی میرے پاک پیغمبر علیہ السلام صحابہ دے اندر موجود نے مسجد نبوی دے اندر بیٹھے نے تے ایک نوجوان آیا ہے آکے نے مسجد دے اندر پیشاب کر دیتا ہے اللہ اکبر اللہ اے بدو آدمی ہے پینڈو آدمی ہے آیا نے آکے مسجد دے اندر پیشاب کرنا شروع کر دیتا ہے صحابہ نے پکڑے آئے صحابہ پکڑن لگے نے ڈانٹنا شروع کر دینے آقا فرمان دینے صحابہ سیڈ تے ہو جاؤ صحابہ رک جاؤ نبی نے صحابہ نو روک دیتا ہے جدوں انہیں پیشاب کر لے آئے تے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اے میرے صحابہ ایک پانی دا ڈول لے کے آؤ پانی دا برتن منگوایا گیا ہے جتے پیشاب کیتا ہوتے بہا دیتا گیا ہے آقا فرمان دینے اے نوجوانہ بڑے پیار دے نال سمجھایا ہے اے نوجوانہ اے مسجد اللہ دا کار ہے اے دے اندر پیشاب نہیں کیتا جاندہ بلکہ اے دے اندر اللہ دی عبادت کیتی جاندی ہے بڑے احسن طریقے دے نال نبی علیہ السلام نے انہوں سمجھایا ہے تے او دے گل ذہن دے اندر بیٹھ گئی ہے کہن لگا اللہ دے نبی جی اللہ دے قسمیں مینوں اس چیز دا علم نہیں سی میں سنیا سی ایک جادوگر مدینے دے اندر آیا ہے لیکن اے جادوگر نہیں جے تے واقعی اللہ دا نبی ہے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندہ ہے اللہ اکبر اللہ ایسی میرے پاک پیغمبر علیہ السلام دا اخلاق اللہ اکبر اللہ ایمن تینی اللہ رب العالمین دا قرآن اعلان فرما رہا اللہ فرمان دینے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دی مجلس دے اندر ایک یہودی بچہ آکے بیٹھیا کردہ آقا علیہ السلام او دے نال بڑیاں محبتاں کر دے او میرے آقا دے نال بڑا پیار کردہ محبت کردہ آکے میرے آقا دے درس سنیا کردہ واز و نصیحت سنیا کردہ ایک دن میرے آقا علیہ السلام فرمان دینے صحابہ بچہ نظر نہیں آ رہا فرمایا اللہ دے نبی جی او بچہ بیمار ہو گیا ہے اللہ دے نبی جی انج لگدا ہے او بچہ جڑا ہے آخری ساواں پہ لیندہ ہے میرے آقا علیہ السلام فرماندے نے چلو صحابیوں او دی تیمار پرسی کر کے آئیے او دی تیمار داری واسطے چلیے صحابہ نو لے کے میرے پاک پیغمبر علیہ السلام یہودی دے کر چلے گئے نے مفسرین نے لکھیا ہے اے یہودی جدا بچہ میرے نبی دی مجلس دے اندر آیا کردہ او ماضی دے اندر میرے آقا علیہ السلام نو گالیاں دیا کردہ سی میرے آقا نو برا بلا بول دا سی میرے نبی علیہ السلام نو بڑا برا مندہ بول دا آقا علیہ السلام دے کول ایک دفعہ صحابہ آئے نے اللہ دے نبی جی فلاں یہودی تو انو گالیاں دندائے تو اڈیاں گستاخیاں کردائے اللہ دے نبی جی سانو اجازتاں دیو اسی انو سبق سکھا دئیے سانو اجازتاں دیو اسی انو سزاواں دئیے آقا علیہ السلام نے منع کر دیتا ہے آج او وقت آگے آئے اسے یہودی دا بچہ بیمار ہے میرے آقا علیہ السلام او دے تیمارداری واسطے او دے گھر چلے گئے نے آقا نے جا کے دروازہ کٹکٹایا ہے یہودی نکلے آئے دروازہ کھولے آئے بیک کے ایک رنگ جا رہے آئے ایک رنگ آ رہے آئے سوچ داتے ہوئے گا نا کہ آج محمد آگئے بدلے لین واسطے اپنے سپاہیاں نو لے کے آگئے آج تے
تیری خیر کوئی نہیں۔ جدوں میرے آقا نے فرمایا یہودیاں اسی تیرے بچے دی تیمارداری کرنا آئے ہاں، تیرے بچے دا پتہ لین واسطے آئے ہاں، یہودی حیران ہی رہ جاندا ہے۔ ماضی دے اندر میں انہوں گالیاں دیندا رہیا، ماضی دے اندر میں دیاں گستاخیاں کردا رہیا، اج میرا بچہ بیمار ہے، مشکل دے وقت اے نبی میرے بچے دا پتہ لین واسطے آئے نے۔ اے میرے نبی نو ویکھ کے حیران رہ جاندا ہے۔ بچے دے کول میرے آقا تشریف لے جاندے نے، آقا علیہ السلام ویندے نے بچے دی حالت بڑی نازک ہے، بچہ آخری سانواں پہ لیندا ہے۔ آقا فرماندے نے اے بچیاں اللہ رب العالمین دا کلمہ پڑھ لے، کلمہ پڑھ لے توحید دے اندر آ جا، اسلام دے اندر آ جا، توحید اختیار کر لے، بچیا کلمہ پڑھ کے مسلمان ہو جا۔ میرے آقا علیہ السلام دی طرف ویندا ہے، کدی اپنے باپ یہودی دی طرف ویندا ہے، تے دا باپ کہندا ہے، باپ تے پہلے ہی حیران ہو چکے آئے، اے نبی انیا عظمتاں والا، انیا شانہ والا نبی، انہ رحم دل ہے، انہیں منو کچھ بھی نہیں آکھیا۔ یہودی تے پہلے ہی میرے نبی تے فدا ہو گیا ہے، کہن لگا بچیا جی میں محمد کہندائی اویں کر لے۔ اللہ اکبر اللہ، میرے آقا نے کلمہ پڑھایا ہے، بچے نے کلمہ پڑھے آئے، نال روح پرواز ہو جاندی ہے، انا للہ و انا الیہ راجعون۔ اے بچہ اللہ نو پیارا ہو جاندا ہے۔ آقا فرماندے نے الحمدللہ الذی انقذہ من النار۔ اللہ سونیا تیرا شکر ہے، اللہ سونیا تیرا شکر ہے، جدی وجہ جڑے میں محمد دی وجہ دے نال جنہیں اس بچے نو جہنم دی اگ تو بچا لے آئے۔ ایویں تینی اللہ دا قرآن اعلان فرما رہا، وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ او نبی انیا عظمتاں والا، انیا شانہ والا میرا پاک پیغمبر علیہ السلام، آئیے ذرا توجہ کیجئے، اے جنگ بدر دا مقام میں اللہ رب العالمین نے جنگ دے اندر نبی علیہ السلام نو فتح دے نال ہم کنار فرمایا ہے، فتح ہو گئی ہے۔ آقا علیہ السلام نے انہاں دے 70 قیدی جڑے بنا لینے، صحابہ قیدیاں نو لے کے میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے آئے نے۔ آقا فرماندے نے صحابیوں منو مشورہ دیو، انہاں قیدیاں دا کی کرنا ہے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ دے نبی جی انہاں دے کلوں فدیہ لئی جاؤ تے انہاں نو آزاد کر دیو۔ اللہ اکبر اللہ، تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے کلوں مشورہ لیا گیا۔ حضرت عمر فرماندے نے اے بڑے جلالی طبیعت دے نے، اللہ اکبر اللہ، میرے پاک پیغمبر علیہ السلام نو کہن لگے اللہ دے نبی جی میرے رشتہ دار منو دے دیو، ابو بکر دے رشتہ دار ابو بکر نو دیتے جان، باقی صحابہ دے رشتہ دار انہاں نو دے دیو۔ سونیوں تلواراں ساڑیاں ہون، گردنا اینا دیاں ہون، سونیوں اڑا اڑا کے رکھ دئیے۔ اللہ اکبر اللہ، لیکن میرے آقا علیہ السلام نے تے رحم دل سے اللہ دے نبی نو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا مشورہ جڑا ہے بڑا پسند آیا۔ آقا فرماندے نے کہہ دیو فدیہ دئی جاؤ تے آزادیاں پائی جاؤ۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے انہاں قیدیاں نو آزاد کرنا شروع کر دیتا ہے۔ انہاں قیدیاں دے اندر ابو العاص میرے نبی دا دماد بھی ہے۔ اللہ اکبر اللہ، سیدہ زینب رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی، انہاں دا شوہر بھی اتھے موجود ہے انہاں قیدیاں دے اندر۔ آقا علیہ السلام فرماندے نے ابو العاص
تم ہی فدیہ دے تے آزاد ہو جا۔ آقا علیہ السلام نو کہن لگا سونیوں میرے کول تے ایک ہار ہے، اے ہار میری بیگم دائے، اے ہار لے لو تے مینوں آزاد کر دیو۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے ہار ہاتھ تے رکھے آئے تے میرے نبی دیاں اکھاں دے اندروں آنسو آ جاندے نے۔ او وقت یاد آ گئے نے کہ جدوں میرے پاک پیغمبر علیہ السلام اللہ رب العالمین دی توحید دا پیغام سنان جاندے، لوگ پتھر مارے کر دے، میرے پاک پیغمبر علیہ السلام دے جدوں گھر آندے تے حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر علیہ السلام نو دلاسے دیندیاں، حوصلے دیندیاں، میرے نبی دے زخماں تے مرہم رکھ دیاں۔ او ہار جیڑا ہے حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا دائے، میرے آقا اکھاں دے اندروں آنسو نے تے آقا فرماندے نے صحابیو مینوں اجازت دیو، اگر تواڈی اجازت ہوئے تے ہار بھی میں ابو العاص نو واپس دینا چاہنا وا۔ صحابہ فرماندے نے اللہ دے نبی جی جویں تسی بہتر جانو۔ تے آقا علیہ السلام نے ہار واپس کیتا ہے، فرمایا جا کے میری بیٹی نو مدینے واپس بھیج دیویں۔ تے آقا علیہ السلام دے کولوں چلا جاندا ہے، جا کے فوراً اپنی بیوی نو تیار کیتا ہے۔ حضرت خدیجہ حضرت زینب رضی اللہ تعالی عنہ نو تیار کر کے تے مدینے روانہ کر دیندے نے۔ تے رستے دے اندر آ رہے نے تے ایک نبی علیہ السلام دا دشمن ہے احبار بن اسود، میرے پاک پیغمبر علیہ السلام دا دشمن ویندا ہے، نبی دی بیٹی جا رہی ہے، او میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی گزر رہی ہے تے انہیں آ کے میرے نبی دی بیٹی نو نیزے مارنے شروع کر دیتے نے۔ لوگوں کہندے نے نہ بیٹیاں ساریاں دیاں سانجیاں ہویا کر دیاں نے، لیکن اس دشمن نے اس بدبخت نے دیکھیا ہی نہیں ہے کہ میرے نبی دی بیٹی جا رہی ہے، انہیں نیزہ مارے ہیں تے بھی اپنے ابو دی طرح بہادر نے اپنا دوپٹہ پھاڑے ہیں تے انہوں اپنے زخماں تے بن لیندیاں نے تے جا کے مدینے دے اندر پہنچ دیاں نے۔ تے آقا علیہ السلام ویندے نے، فرمایا بیٹی ہے تیری حالت کنے کیتی ہے؟ فرمایا ابو جی احبار بن اسود نے نیزہ مارے آئے۔ میرے پاک پیغمبر علیہ السلام او نبی جن نے میرے نبی نے انیاں تکلیفاں اٹھائیاں کدی کسی واسطے بد دعا نہیں کیتی، او نبی اج نبی علیہ السلام صحابہ نو حکم دے رہے نے، اے میرے صحابہ احبار جتھے مل جائے انہوں قتل کر دیو۔ احبار اگر کعبے دے غلاف دے نال بھی چمٹیا ہوئے انہوں پھر بھی معاف نہیں کرنا، انہوں قتل کر دیو۔ اللہ اکبر اللہ۔ بیٹیاں دے دکھ بڑے عجیب ہوندے نے، نوجوانوں کدی کسے دی بیٹی نو مارن لگیاں میرے نبی دا دکھ ویکھ لیا جے، کدی کسے دی بیٹی نو طلاق دین تو پہلے میرے نبی دا دکھ ویکھیا جے۔ اے بیٹیاں دے دکھ بڑے عجیب ہوندے نے۔ میرے نبی علیہ السلام نے حکم دے دیتا ہے احبار بن اسود جتھے مل جائے انہوں قتل کر دیو، معافیاں کوئی نہیں۔ اللہ اکبر اللہ۔ اتھوں تے احبار بچ گیا ہے۔ جدوں مکہ فتح ہویا ہے اللہ رب العالمین نے مکہ فتح کروایا ہے، اللہ نے فتح دے نال ہم کنار فرمایا ہے، عظیم فتح ہوئی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے کول 2000 دے قیدی آ جاندے نے، مکے دے سین دے اندر کھڑے نے، احبار بن اسود بھی انہاں قیدیاں دے اندر موجود ہے تے آ کے میرے آقا علیہ السلام دے کول کھڑا ہو جاندا ہے، سونے مینوں پہچانیا جے؟ آقا فرماندے نے نہیں کون ہے؟ کہن لگا میں احبار بن اسود جن نے تواڈی بیٹی نو نیزہ ماریا سی۔ آقا فرماندے نے احبار یار میری بیٹی دا کی قصور سی؟ تیریاں دشمنیاں تے میرے نال سننا، تیریاں دشمنیاں تیریاں لڑائیاں جھگڑے تے میرے نال سننا، میری بیٹی دا کی قصور سی؟ آقا علیہ السلام فرماندے نے یار میری بیٹی نو کیوں ماریا سی؟ کہن لگا سونیوں
میں معافی طلب کرنے واسطے آیا وہاں اللہ دے نبی جی مینوں معاف کر دیو آقا فرماندے نے اگر آئی گے آئیں تے جامع محمد نے تینوں معاف کر دیتا ہے احمد تنی اللہ دا قرآن اعلان فرما رہا اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اس آیت دا ترجمہ میں بابا جی دی زبانی کرنا چاہنا وہاں فرماندے نے کدی مانگ دے دعاواں بے کے یاران دے وچ کدی رون دے کل جا کے غاران دے وچ کتنا احساس امت دسی پیر نو ساری عمر ایویں رب نو مناندا گیا جیڑے کول آگے او صحابہ بنے ٹکٹ جنت دے سونا اتاندا گیا اللہ اللہ نبی میرے جیدہ ہو سلام اللہ اللہ نبی میرے جیدہ ہو سلام گالیاں سن کے بھی سونا مسکراندہ گیا اللہ رب العالمین دے کولوں دعا ہے کہ اللہ رب العالمین سانوں بھی اپنا اخلاق اس طرح دا بنان دی توفیق عطا فرمائے اللہ رب العالمین دے کولوں دعا ہے کہ جو کچھ میں بیان کیتا تو صاحباب نے سماعت فرمایا اللہ رب العالمین سانوں صحیح معنی دے اندر عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین